حضرات اپنی عزتاں دی حفاظت کر لو، حضرات اپنی بیٹیاں دی عزتاں نو بچا لو، کیونکہ دور ہو آ گیا جدی بیٹی ہے بس او دی بیٹی ہے، دوسرے دی کچھ نہیں لگ دی، جدی ماں ہے بس او دی ماں ہے، دوسرے دی کچھ نہیں لگ دی، جدی جناب والا بیوی ہے بس او دی بیوی ہے، دوسرے دی نہ خالہ لگ دی ہے، نہ ماسی لگ دی ہے، نہ پھپھی لگ دی ہے، نہ چاچی لگ دی ہے، جدہ نال تعلق ہے بس او دا ہی تعلق ہے، دوسرا کوئی نہیں جے اس دور دے اندر عزت دی حفاظت کرن والا۔ لاکھوں بیٹیاں جس جگہ دے اتے جناب والا 7 سال دی بچی تو لگ کے 70 سال دی بوڑھی عورت تک دی عزت پامال کر دیتی جائے، جس جگہ دے اتے جناب والا آج تو کچھ عرصہ پیچھے چلے جاؤ کہ زینب نام دی بچی سی جدی عمر تقریباً 7 تو 8 سال سی، او دی عزت دے نال کھیلیا گیا، باپ رو رو کے جناب والا مردہ گیا، لیکن کوئی بھی او دے آنسو پونچھن والا نظر نہ آیا، ہر ایک نے اپنی سیاست چمکائی، ہر ایک نے اپنا سکہ چمکایا، اگر کوئی لیڈر آیا تو انہیں کیا میں انج کر دیاں گا، اگر کوئی آیا تو انہیں کیا میں انج کر دیاں گا، اگر کوئی پارٹی والا آیا تو انہیں کیا میں انج کر دیاں گا، سیاسی معاملہ بنا کے 4 دن ہوا دے کے پھر ہوا دے اندر ہی جناب اس مسئلے نو اڑا دیتا گیا۔ اور اگر آج لاہور دے پنجاب کالج دے اندر ایک لڑکی دے نال ظلم اور زیادتی دا مسئلہ بن گیا اور آج ہے چھٹیاں تے ہڑتالاں، میں کہنا وا کچھ بھی نہیں بنے گا، کیونکہ جدی بیٹی ہے او دی بیٹی ہے، جدی ماں ہے او دی ماں ہے، جدی عزت ہے بس او دی ہی عزت ہے۔